السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ کما تحب وترضی۔ کرنٹ مار ہے سپیکر مائک بولیا کرنٹ ماردا پہ میں تیرا کرنٹ اڑ رہی ہے پیچھے رکھ کم نہیں ہاتھ لا منہ نال ٹچ کریے جی انشاءاللہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے۔ نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے۔ صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائیں۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی بڑائی اللہ مالک اللہ واسطے۔ عزیز ساتھیو، جس طرح تسی دیکھ رہے ہو ملک بھر تو جید علماء کرام تشریف فرمان ہیں۔ الشیخ مفتی پاکستان سفیر امن حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ دا پیار محبت اور انہاں دی مٹھاس والے بول جڑے اتھے کھچ کے لے آئے، اللہ انہاں سمیت تمام علماء منتظمین اللہ ساریاں دیاں محنتاں کافشاں قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ بڑے اختصار دے نال چند گزارشات تواڈے سامنے، آواز تھوڑی کھول دے دیا۔ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام، آپ دے صحابہ نو اللہ نے شرف مقام اور شانہ اور جو عظمتاں عطا فرما دیتیاں،
انہاں تو بعد کائنات دا کوئی انسان جتنی مرضی عبادت کر لے، جتنا مرضی علم حاصل کر لے، جتنی مرضی بڑی ڈگری، دولت، پیسہ، عہدہ، جتنے اور ذرائع اپنانا چاہے اپنا لے، لیکن نبی علیہ الصلاۃ والسلام دی صحابیت دا شرف حاصل کر سکدا نہیں کر سکدا۔ تو جدوں نبی علیہ الصلاۃ والسلام دے صحابہ دے مقام نو نہیں پہنچ سکدا، تو پھر میں سمجھنا ہاں کہ انہاں تے تنقید کرن دا بھی کسے نو حق حاصل نہیں۔ آؤ اگر یہودیاں کو سوال کیتا جائے تو اڈیاں نظراں سب تو اعلیٰ کون ہے؟ آندے نے جی موسیٰ علیہ السلام۔ پھر کون ہے؟ یہ جن موسیٰ علیہ السلام دے پیروکار، انہاں دے صحابی۔ عیسائیاں کو سوال کیتا جائے، عیسائی آندے نے ساڈے نظر سب تو زیادہ عزت احترام والے عیسیٰ علیہ السلام نے۔ اس تو بعد عیسیٰ علیہ السلام دے پیروکار، حواری، انہاں دے صحابی۔ اور مسلمانہ دا بھی یہ ہوئی عقیدہ ہے کہ اللہ نے امام اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ساری کائنات بچوں اعلیٰ اور افضل بنایا ہے، اور انبیاء تو بعد سب تو زیادہ شان اور مرتبہ عطا فرمایا ہے تے صحابہ نو عطا فرمایا ہے۔ نبی علیہ السلام دے صحابہ جیڑے سیدنا عمران بن حسین رضی اللہ تعالی عنہ، انہاں دے متعلق آندا ہے جدوں تہجد واسطے وضو کر کے اپنے گھروں نکل دے مسجد واسطے، تے راستے دے اندر فرشتے کتاراں اندر کھڑے ہو کے تے جناب عمران بن حسین نال مصافحہ فرمایا کر دے سن۔ اے شان، اے مقام اللہ نے ایویں عطا نہیں فرما دیتے، انہاں قدم قدم تے قربانیاں دتیاں نے، اور انہاں دیاں قربانیاں دی وجہ تو اللہ نے انہاں نو دنیا تے جنت دے بھی سرٹیفکیٹ عطا فرما دیتے نے۔ میں ایک حدیث سنا کے اپنی گل ختم کراں گا، آؤ ذرا قرآن سماعت فرمانا۔ تیرے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے قرآن بنا کے نازل فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ فرمایا سونیو، اے تواڈے جڑے جانثار نے، اے تواڈے پیارے جڑے ساتھی دے صحابی نے، تواڈی خوشی دے ساتھی، تواڈی غمی دے ساتھی جڑے نے، سونیو اے ہوئی ہدایت والے ساتھی نے، اے نہیں انہوں اللہ نے جنت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے۔ آؤ ایک اور مقام سماعت فرمانا، اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ فرمایا سونیو، اے تے مینوں اینے پیارے لگ دے نے، اے مینوں اینے سونے لگ دے نے، انہاں دیاں اداواں مینوں انیاں پیاریاں لگ دیاں نے، انہاں دی نماز مینوں انی پیاری لگ دی ہے، انہاں دا جہاد مینوں اتنا پیارا لگدا ہے، انہاں دی ایک ایک ادا مینوں انی پیاری لگ دی ہے۔ فرمایا میں قیامت تک دے آن والے مسلماناں واسطے صحابہ نو مشعل
راہ بنا دیتا ہے۔ جیڑا بندہ نمازی بننا چاہتا ہے وہ نماز صحابہ کولوں لوے گا، جیڑا حاجی بننا چاہتا ہے وہ حج تے عمرہ صحابہ کولوں لوے گا، جیڑا روزہ رکھنا چاہتا ہے روزہ میرے صحابہ کولوں لوے گا، جیڑا قرآن دا قاری بننا چاہتا ہے وہ قرآن دی تلاوت میرے صحابہ کولوں لوے گا۔ آؤ نظر آئے ایک اور مقام سماعت فرمانا ہے۔ اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ۔ فرمایا سونیو تواڈے جڑے صحابہ نے اے سارے عبادت گزار نے، سارے توبہ کرن والے نے، سارے رکوع کرن والے نے، سارے سجدے کرن والے نے۔ اللہ دی قسم جنہاں نو میرا رب تمغے دے رہا وے، ہن کائنات دا کوئی بد نصیب اٹھ گئے انہاں صحابہ تے تبرہ بازی کرے، انہاں صحابہ دے کیچڑ اچھالے۔ مینو ایمانداری نال دسیا جے اور کسے دے پٹن دی وجہ تو اور جنہاں نو رب نے تمغے عطا فرما دیتے نے اور انہاں دے تمغے اندر کوئی فرق پہ سکدا نہیں، پہ سکدا نہیں، پہ سکدا۔ اور میرے نبی دے جان نثار تے ہونے جنہاں نو رب نے جنت دے سرٹیفکیٹ دنیا تے عطا فرما دیتے نے۔ ایک صحابی نال ملاقات کراواں تے گل مکاواں، تیرے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر مسجد نبوی اندر تشریف فرمانے، آقا تک خبراں پہنچیاں سونےوں تو واڈے پیارے جناب جعفر رضی اللہ تعالی عنہ جڑے جناب علی المرتضیٰ دے سکے ویر نے، سونےوں جناب جعفر نے جام شہادت نوش فرما لیا۔ اللہ دے پاک پیغمبر غم زدہ نے، آپ دکھی دکھی پریشان نظر آن لگ پے۔ اللہ دے نبی مسجد نبوی جو نکلے نا تے سیدھے جناب جعفر تیار دے دروازے تے جا پہنچے نے۔ آقا نے جا کے دروازے تے دستک دیتی نا، سیدہ اسماء رضی اللہ تعالی عنہا آپ نے دروازہ کھولے ہے تے پاک پیغمبر علیہ السلام آپ جا کے سیدہ اسماء دے گھر تشریف فرمانے۔ یار ایک گل میں تھے کرانگا، اللہ دی قسم میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ نال انہاں کو پیار کیتا، آپ نے تے دعاواں کر کر کے تے اللہ کولوں منگ منگ کے لینے۔ اللہ دے نبی نے رات حجداں وچ دعاواں کر کر کے اللہ کولوں لینے۔ پاک پیغمبر علیہ السلام انج جناب سیدہ اسماء دے گھر تشریف فرمانے۔ آقا دے نے اسماء مینوں جعفر دے بچیاں نال تے ملاقات کرانا تے سیدہ اسماء نے انج کھیڑ دے بچیاں نو پاک پیغمبر کول بلایا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انج بچیاں نو اپنی گود تے اندر بٹھایا۔ آقا نال پیار کر دینے، آقا نال محبت کر دینے تے انج پاک پیغمبر نے سر تے ہاتھ رکھے آوے تے نال ہاتھ رکھے نال چمی جاندے نے، نال آقا دیاں اکھاں وچوں آنسو بہ پینے، نال آقا روئی جاندے نے، نال انہاں بچیاں نال پیار کر رہے نے۔ والا میرے نبی نالوں زیادہ یتیمی نو کون جان سکدا ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بھی آپ نے بھی یتیمی دے دکھ ویکھے نے۔ اللہ دے نبی علیہ دنیا تے نہیں آئے، آپ دے باپ دنیا تو جا چکے نے، آپ دی ولادت تے یتیمی دی حالت اندر ہوئی نا، 6 سال دی عمر اندر ماں بھی دنیا تو جا چکی ہے۔ آج پاک پیغمبر دے سارے زخم تازہ ہو چکے نے، آقا نال روئی جاندے نے، نال انہاں بچیاں نال پیار کر دے جا رہے نے تے سیدہ اسماء دیاں نظراں پہ گئیاں، آندیاں نے سونےوں کی
گل نال روئی جاندے جے نال نہ بچیاں نال پیار محبت کری جاندے جے آقا آندے نے اسما اج میرے جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے اج میرے جعفر دے بچیاں دے سر تو بھی باپ والیاں محبتاں ختم ہو گئیاں نے باپ والیاں شفقتاں دنیا تو اٹھ چکیاں نے تے سیدہ اسما دی زبان وچوں ان للہ دے ترانے نکل دے نے تے اکھاں وچوں آنسو دیاں لڑیاں ٹر پئیاں نے آقا آندے نے اسما نہ آنسو بہائی میری اسما نہ روئی بہتا مینوں پاک پیغمبر اللہ دے نبی فرماندے نے اسما جبریل میرے کول آئے نے آ کے آندے نے سونےو تواڈا پروانہ جیڑا جعفر ہے انہیں جنگ موتا وچ اپنے دوویں بازو کٹا دیتے نے تے سونےو انہیں دوویں بازو دنیا تے کٹائے نے تے عرشاں والے رب نے جنت وچ جعفر نو بازواں دی جگہ تے پر لا دیتے نے اللہ اللہ تے جعفر نو پار لگا دیتے نے تے جناب جعفر جنت دے وچ اڈاریاں مار رہے نے کی عظمتاں نے میرے صحابہ دیاں کی شانہ نے میرے صحابہ دیاں کی مقام ہے میرے پاک پیغمبر دے صحابہ دا یارانا نا جدیاں گلاں کریا کر نہ آکھیا کر میرے صحابہ نے وفاواں نہیں کی دیاں نہ آکھیا کر انہاں نبی دا ساتھ چھڈ دیتا ہے اللہ دی قسم یار کوئی انج دی قربانی نظر نہیں ہوندی جڑی میرے صحابہ نے اللہ دے نبی دی خاطر نہ دیتی ہوئے پاک پیغمبر دی خاطر میرے صحابہ نے مارا کھا دیاں پریشانیاں بیکھیاں میرے صحابہ نے ہائے اپنے وطن کاروبار چھڈے میرے صحابہ نے اور صاحب دل بڑی پیاری ترجمانی کردہ ہے آندہ جھیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے جھیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے تے سارے جگ نو پل پلا بیٹھے چھڈ کے حبش ولیت تے روم فارس کلی سونے دے بوہے تے پا بیٹھے تے چھری پھر محبتاں ساریاں تے چھری پھر محبتاں ساریاں تے سونے نبی تو ہو فدا بیٹھے اونا ہور کی لینا خدا کولو جڑے لب خبیب خدا بیٹھے آخری گل میں گل مکا دیا سونیا انج دی بات نہ کہا کر کہ صحابہ کرام ہاں اللہ دے نبی دے وفادار نہیں سن صحابہ کرام پاک پیغمبر علیہ السلام دے غمخوار نہیں سن میں تے بات کہاں گا صحابہ تو بغیر آقا تک نہیں پہنچیا جا سکتا صحابہ تو بغیر نماز تک نہیں پہنچیا جا سکتا صحابہ تو بغیر قرآن تک نہیں پہنچیا جا سکتا ساڑھے تک قرآن پہنچان والے صحابہ نماز پہنچان والے صحابہ نبی دیاں دعویٰ پہنچان والے صحابہ نبی دے آقا علیہ السلام دی ظہر کس طرح صحابہ کو آقا دی تہجد کس طرح صحابہ کو آقا دی عصر کس طرح صحابہ کو آقا دی مغرب کس طرح صحابہ کو آقا دی عشاء صحابہ کو آقا دی خوشی صحابہ کو آقا دی غمی صحابہ کو آقا دی جنگ صحابہ کو آقا دی مسکراہٹ صحابہ کو آقا دی تلوار صحابہ کو آقا دی چال چلن صحابہ کو آقا دی زلفہ صحابہ کو آقا دی چال صحابہ کو آقا دی تصویر صحابہ کو آقا دی عبادت صحابہ کو آقا دی تلاوت صحابہ کو آقا دی سخاوت صحابہ کو آقا دی عدالت صحابہ کو آقا دی صداقت صحابہ کو آقا دا روزہ صحابہ کو آقا پیدل چلے کس طرح صحابہ کو سواری تے بیٹھے کس طرح صحابہ کو اترے کس طرح صحابہ کو آقا مسجد
مسجد اندر آئے کس طرح صحابہ کو، مسجد چو نکلے کس طرح صحابہ کو. ہاں ہاں اللہ دی قسم اٹھا کے کہاں گا میرے آقا تک پہنچوں تو پہلے صحابہ نال ملاقات کرنی پے گی. جس زاویے نال آئے گا، جس سر نال آئے گا، جس انداز اندر آئے گا، صحابہ دے نال ملاقات کرنی پوے گی. تو صحابہ نو نہیں کٹ سکدا، قرآن چو نہیں کٹ سکدا، بخاری چو نہیں کٹ سکتا، مسلم چو نہیں کٹ سکتا، ترمذی چو نہیں کٹ سکتا، مکے چو نہیں کٹ سکتا، مدینے چو نہیں کٹ سکتا. ہاں رب کبریا دی قسم ہے صحابہ نو اہل حدیثاں دے سینے وچوں بھی کوئی مائی دا لال کٹ سکدا نہیں کٹ سکدا. اور انشاءاللہ جب تک اسی زندے رہاں گے اے تسی اج وعدہ کرنا ہے اسی گلی گلی کوچا کوچا نگر نگر اسی انشاءاللہ عظمت صحابہ دا پرچم لہرام دے رہاں گے، قرآن و سنت دا پرچم لہرا کے رہاں گے انشاءاللہ. اور اب وقت دور نہیں جدو اہل حدیث دا بچہ بچہ گلی گلی اندر نعرہ لگائے گا واہ صحابہ واہ، واہ صحابہ واہ. وآخر دعوان الحمدللہ رب العالمین.